الحمد لله وكفى الحمد لله وكفى والصلاة والسلام والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وأصحابه الأتقياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم وقال الله تبارك وتعالى في مقام آخر ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى وقال النبي صلى الله عليه وسلم أنا سيد ولد آدم ولا فخر وقال النبي صلى الله عليه وسلم إنما ولدت مطهرا وقال النبي صلى الله عليه وسلم إنما بعثت لأتمم مكارم الأخلاق آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين.
درود پڑھ لو سارے. اللهم صل على سيدنا محمد محمد مصطفیٰ آئے بہار اندر بہار آئی، زمین کو چومنے جنت کی خوشبو بار بار آئی. اور جناب آمنہ کا چاند جب چمکا زمانے میں، قمر کی روشنی قدموں پہ ہونے کو نثار آئی. میرے آقا تیری سیرت تیری صورت زمانے میں نرالی ہے، تیری ہر ایک ادا پیاری ذلیل بے مثالی ہے. ایک مرتبہ اولاد درود پڑھو. صدر ذی وقار سٹیج تے تشریف فرما معزز علماء کرام، انتہائی قابل صد احترام و صد تعظیم و تکریم میرے معزز حاضرین و ناظرین، بزرگان دین، نوجوان ساتھیوں، عزیز طلباء کرام، ربیع الاول دا مہینہ تساں حضرات بخوبی جان دے ہو کہ آقا دو جہاں فخر کائنات تاجدار مدینہ محبوب محمد مصطفیٰ احمد مجتبی صلی اللہ علیہ وسلم دی ولادت با سعادت دا مہینہ ہے. اور پورے ملک دے اندر مسلمان آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم دی ولادت با سعادت کو بصد عقیدت و احترام مناری ہیں، اور عرف عام دے اندر ساڑھے ہاں این ولادت مناون کو میلاد دا نا دیتا ویدے. ایویں ہے کہ نہیں جی؟ ساڑھے ایک انصر شاعر ہے، وہ آدھر اندے بھی گنگے گنگے سن دے ہاسے گنگے آن ڈٹھو سے. ٹھیک ہے نا؟ سمم بکمن عمیون فہم لا یرجعون. سڑک تے آؤنا تے وہ میل دیاں برزیاں لگیاں کھڑیاں ہوندیاں، نہ ہل دیاں نہ چل دیاں. ای مہینے کو میلاد دا مہینہ آکھا ویندے. میں مختصر جے ٹائم دے اندر تو آپ کو صرف اس لفظ دا معنی اور میلاد مناونے تے کیویں مناونے ایو کچھ عرض کرے ساں. شرط ہے جو گال سمجھ آوے تے تواری زبانی چون سبحان اللہ دا لفظ نکلے.
میری گال سمجھ آندی بھی جی جی میلاد تاری ساری زبان دا لفظ نہیں، میلاد اردو فارسی دی زبان دا لفظ نہیں ہے۔ میلاد ولادت کنے ہے، عربی زبان دا لفظ ہے، ساری بولی دے اندر این دا معنی تھی دے جمنا۔ بے شک کیا تھی دے جمنا۔ یہ میرے سامنے اللہ دا قرآن موجود ہے، اساں علماء دیوبند خادم ہیں، اسارا عقیدہ یہ ہے کہ دین سارے دا سارا اے عربی زبان دے اندر ہے۔ بے شک دین کیڑی زبانی چھے؟ عربی بولو عربی۔ میلاد عربی زبان دا لفظ ہے، تے دین سارا بھی کیڑی زبانی چھے؟ بولو اے قرآن کیڑی زبانی چھے؟ عربی۔ کلمہ کیڑی زبان دے اندر ہے؟ آذان کیڑی زبانی چھے؟ تکبیر کیڑی زبانی چھے؟ نماز کیڑی زبانی چھے؟ نماز جنازہ کیڑی زبانی چھے؟ میرے آقا علیہ السلام دی زبان کیڑی ہے؟ فرشتیاں دی زبان کیڑی ہے؟ اللہ دی زبان کیڑی ہے؟ عربی۔ سارا دین عربی دے اندر ہے، جو عربی چھے وہ دین ہے، جو عربی چھ نہیں وہ دین۔ میں وہی گال کر گیا تو سمجھ نہیں آئی ہے۔ جو اسا من گھڑت فسانے اپنی زبان دے اندر تلی واٹویں گنڈ کے تے لوگاں دے سامنے نعوذ باللہ ان کو دین بنا کے پیش کرے دے ہیں، وہ دین نہیں، دین عربی دے اندر آئے۔ کیڑی زبان چاہے؟ عربی زبان دے اندر آئے۔ تسا میں انشاءاللہ جلے مر کے قبر چ ویسوں فرشتیاں نال سوال و جواب ہو سی تاں بھی عربی، تے جرلے جنت ویسوں وہ ہوئے دے لوگو تہاری ساری زبان عربی ہو سی۔ کیڑی زبان ہو سی؟ زورل بولو عربی۔ تو میلاد کیڑی زبان دا لفظ ہے؟ عربی زبان دا لفظ ہے۔ ہن لوگے تو آلے سالے تے الزام لائے کہ یہ دیوبندی میاں میلاد نہیں منے دے، ایویں نہیں، یہ میلاد نہیں منے دے۔ تو سا لکھا کو آدن جی نہیں منے دے، کیوں؟ انہاں دے ہاں میلاد کیڑی شاید نہ ہے؟ دکان سجاون دا نا، جھنڈیاں لاون دا نا، جلوس کڈن دا نا، چراغاں کرن دا نا، اگربتیاں لاون دا نا، دف وجاون دا نا، یہ کچھ ہی ہے نا؟ بولو میں غلط عرض کر رہی ہوں، بے شک تو آپ کو حق حاصل ہے، چیٹ لکھ کے میں کو آنکھو۔ میرے دوستوں، میرے بزرگوں، میں ادنا چیاں علماء تو بندہ خاتمہ میرے دائیں بائیں، اللہ دے دین دے عالم بیٹھے میں ذمہ واری نال عرض کریں دا لوگو اے جڑا سارے تے الزام لایا ویندے کہ جناب
اے میلاد نہیں بنے دے میں آدھا اسا آقا دا ایک میلاد نہیں بلکہ دو میلاد منے دے آئے دو میلاد منے دے آئے میرے دوستوں میرے بزرگوں ایک میرے آقا دا میلاد جسمانی ہے بیا میرے آقا دا میلاد روحانی ہے میلاد جسمانی ہے کہ جب میرے آقا آمنہ دلال بن کے عبداللہ دے چندر بن کے سیدہ آمنہ دی پیٹ مبارک وچوں بطن مبارک وچوں آپ دی جھولی مبارک دے اندر محمد ابن عبداللہ بن کے آئے نا اے میرے آقا دا جسمانی میلاد اور روحانی میلاد کہ جب میرے آقا 40 سال بعد غار حرا دے وچوں سر تے ختم نبوت دا تاج سجا کے محمد ابن عبداللہ تو محمد الرسول اللہ بن کے آئے نا اے میرے آقا دا روحانی میلاد ہے سبحان اللہ تو ایسا کتنے میلاد بنے دے آئے زور نال بولو دو میلاد بنے دے آئے میرے دوستوں میرے بزرگوں جسمانی میلاد دے اندر میرے آقا دی صورت دا بیان ہے جسمانی میلاد دے اندر میرے آقا دی صورت طیبہ دا بیان ہے کیا مانا یعنی کہ میرے آقا دے ہاتھ مبارک کیسے آنا میرے آقا دے پیر مبارک کیسے آنا میرے آقا دیاں اکھا مبارک کیسیاں حل میرے آقا دیاں زلف مبارک کیسیاں حل میرے آقا دے رخسار مبارک کیسے حل میرے آقا دے لب مبارک کیسے حل میرے آقا دی زبان مبارک کیسی ہے میرے آقا دے دندان مبارک کیسے حل میرے آقا دا سینہ مبارک کیسے ہے اے میرے آقا دی صورت دا بیان ہے تے روحانی میلاد دے اندر میرے آقا دی سیرت طیبہ دا بیان ہے کہ سیدہ اٹھن کی میں آؤ بہن کی میں آئی جاگن کی میں آؤ سمن کی میں آئی کھامن کی میں آئی پیون کی میں آئی معاش کی میں آئی معاشرت کی میں آئی رہن سہل کی میں آئی صحابتی تربیت کی میں آئی ازواج مطہرات دے نال سلوک کیا ہا بھائیاں دے بھیڑی دے حقوق کیا حل یعنی کائنات دیاں جو اچھیاں صفتہ ہیں وہ میرے آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم دی سیرت طیبہ دے اندر بیان ہے اللہ محمد مصطفیٰ گال سمجھ آندی پہ یا کوئی نہ کتنے میلاد کتنے میلاد دو ایک جسمانی ایک جسمانی تے دوجا روحانی جسمانی مبارک بیان جسمانی میلاد دے اندر کیڑی شے دا بیان صورت دا بیان تے روحانی میلاد دے اندر کیڑی شے دا بیان سیرت دا بیان اساڑا صورت تے بھی ایمان ہے سیرت تے بھی بولو نا زورن بولو ایمان ہے میرے دوستوں میرے بزرگوں میرے آقا امام الانبیاء فخر کائنات تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم دا ایک میلاد جو مولوی بیان کرن ایک میلاد جو پیر بیان کرن ایک میلاد جو ولی بیان کرن ایک میلاد
جو غوث بیان کرن، قطب بیان کرن، ابدال بیان کرن، عباد بیان کرن، تے ایک میرے آقا دا او میلاد کہ زبان سیدہ آمنہ دیئے، زبان میرے آقا دی اماں دیئے، اور میلاد میرے محبوب محمد مصطفیٰ دائے۔ ہکو میلاد، ہکو میلاد کے شان میرے آقا دیئے، تے زبان خدا دیئے۔ میرا اللہ آپ اپنی زبان دے نال، آپ اپنی زبان دے نال اپنے محبوب دیا عظمتہ بیان کرے، رفعتہ بیان کرے، شانہ بیان کرے، مقام بیان کرے، بلندیاں بیان کرے، اور کلن بیان کرے۔ او میرے توہوے دے علاقے والے دوستو، مولوی ہن بیان کرن، پیر ہن بیان کرن، اے علماء بیٹھن تھے، اے اللہ دا قرآن موجود ہے، اے اللہ دا قرآن، اے اللہ دا قرآن نہ صرف دی کتاب ہے بلکہ کتاب مرد نال نال ان دی کلام بھی ہے۔ تورات اللہ دی کتاب، زبور اللہ دی کتاب، انجیل اللہ دی کتاب، لیکن قرآن کلام ہم کتاب مرد نال نال اللہ دی کلام بھی ہے۔ اور میرے دوستوں، میرے بزرگوں، یہ او کلام ہے کہ جڑی مالک لم یزل نے، خالق کائنات نے، اللہ رب العالمین نے اس کائنات دے بناون کولو پہلے، اس کائنات دے تخلیق کرن کولو پہلے 10,000 سال، 10,000 سال پہلے اپنی زبان قدرت دے نال آپ تلاوت فرمائیے۔ تورات لکھ کے بھیجئے، ان دی تلاوت نہیں کی تھی۔ زبور لکھی ہوئی آئیے، ان دی تلاوت نہیں کی تھی۔ انجیل لکھی ہوئی آئیے، ان دی تلاوت نہیں کی تھی۔ قرآن وہ ہے کہ جدی رب العالمین نے آپ اپنی زبان قدرت دے نال آپ تلاوت فرمائیے، اور کائنات دے بڑاون تو پہلے، کائنات دے بڑاون تو پہلے، یعنی زمین، آسمان، جنات، انسان، حیوان، حجر و شجر دے بڑاون کو لو پہلے رب العالمین نے جب دی تلاوت فرمائیے اس قرآن دا ایک دل جے کو سورہ یاسین کیا ویندے، جدی تلاوت پہلے لفظہ دی، پہلیاں آیات دی میں کی تھی۔ میرے دوستوں، میرے بزرگوں، سورہ یاسین قرآن پاک دا دل، اللہ تبارک و تعالی نے میرے محبوب دے، میرے محبوب دے 99 نام رکھن، انہاں وچوں 2 نام ذاتی ہیں، باقی نام صفاتی ہیں۔ میرے دوستوں، میرے بزرگوں، حضور اپنے ناموں دا آپ ذکر فرمیدن، آپ فرمیدن انا محمد، انا حامد، انا احمد، انا ماحی، انا عاقب، انا حاشر، انا طه، انا یاسین۔ انا یاسین، حضور اپنا نام آپ بیان فرما رہی ہیں۔ میرے دوستوں، میرے بزرگوں، ہن توجہ کرائے ذرا میری طرف۔ اللہ نے اس قرآن دی تلاوت، اس قرآن دی تلاوت کائنات دے بڑاون کولو 10,000 سال پہلے کی تھی۔ یعنی اویلے تسا نہ ہوے میں لہم، انسان نہن، حیوان نہن، جنات نہن، کائنات دی کوئی چیز نہ ہے، آدم و نوح نہن، ابراہیم و زکریا نہن، یعقوب و یوسف نہن، یونس و موسیٰ کلیم اللہ نہن، جبریل
جبریل و میکائیل نہیں، لیکن میرے توجہ کرائے، قرآن سمجھائے۔ اللہ پاک تلاوت فرمے دے پہل کہ یاسین والقرآن الحکیم انکا لمن المرسلین۔ سبحان اللہ۔ علماء بیٹھے تو کچھ سمجھ نہ آوے، توجہ کرے سوتے پتا چل سی۔ اللہ پاک نے سائیدنا لقب دے نال گھل کے فرمایا کہ یاسین والقرآن الحکیم انکا، سبحان اللہ۔ انکا کا مخاطب دی ضمیر ہے۔ کس دی ضمیر ہے؟ مخاطب کے کو عدل میں تورے نال خطاب کر رہی ہوں، میں خطاب کرن والا تسا میرے بولو مخاطب، جے سامنے ہو سو تا مخاطب ہو، جے سامنے نہیں ہوئے تا انہو ہوا، او ہو دی ضمیر غائب واسطے تے کا دی ضمیر کہنے واسطے حاضر و مخاطب واسطے، جرلے کائنات نہیں بڑی، کائنات نہیں بڑی۔ اللہ ایمیں تلاوت کر رہی ہیں کہ اس ویلے بھی میرے آقا میرے محبوب آمنہ دلال اللہ تبارک و تعالی القابنا الاخرین کہ انکا لمن المرسلین۔ انہا کا دی ضمیر اللہ دی قسم، قرآن پڑھو تے پتا چلے مالک لم یزل نے کتھائیں آکھے علم نشرح لکا صدرکا ووضعنا عنکا وزرکا الذی انقض ظہرکا ورفعنا لکا ذکرکا انا اعطیناکا الکوثر فصل لربک وانحر ان شانئک فلا وربی بولو طه ما انزلنا علیک کا کیوں حضرت مخاطب کر کے تو معلوم ہویا کہ جرلے کائنات نہ ہی، حجر و شجر نہ ہن، نباتات و جمادات نہ ہن، جن و انس نہ ہن، ملائکہ و نبی نہ ہن، اون ویلے بھی اللہ نے فرمایا میں اپنے محبوب دا نور نبوت پیدا فرمایا اور اپنے محبوب دیاں عظمتاں تے شانہ اپنی زبان قدرت دے نال بیان فرمائیاں۔ بے شک تو ساتھ دیکھو کہ اسامی الہات بیان کرے دے ہیں، اسامی الہات بنے دے ہیں۔ او میرے دوستو، میرے بزرگو، میرے آقا ظہور دے اعتبار نال ربیع الاول دے اندر آئیں، لیکن تخلیق دے اعتبار نال اوویلے ہن کہ جرلے کائنات دی کوئی شے وجود دے اندر زورل بولو نہ ہی۔ اجنبی علماء دیوبند کو آدھے وے کہ حضور دا میلاد نہیں منے دے۔ اللہ اکبر۔ تو اب کوئی گال سمجھ نہیں آندی پہ میرا خیال ہے، ناراض سیندے بیٹھے ہوئے ہیں۔ تو اللہ سپیکر صحیح ہو گیا نا تو میں تو سور لا کے دکھاواں ہاں، تو سن زیادہ سور دے تانگی چھیوے نا، اے میرا قصور نہیں، اے تو اللہ قصور ہے۔ میرے دوستو، میرے بزرگوں، توجہ فرماؤ، علماء دیوبند میرے آقا دا حق نہیں، ڈوبی رات میں دل جسمانی میلاد دے اندر سورت دا بیان ہے۔ توجہ کرائے میرے جملیات،
سورت دا بیان ہے تے روحانی میلاد دے اندر سیرت دا بیان ہے میں سورت بیان کراں اللہ دی قسم میرا عقیدہ ایمان ہے میرے علماء دیوبند دا عقیدہ ایمان ہے میں ذمہ داری نال عرض کر رہا ہوں کہ اگر آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم دے حکوال مبارک دی شان وال مبارک دی شان میرے دوستوں میرے بزرگوں میں بیان کرن باواں صبح دھم بجے سورج نکل آوے خدا دی قسم آقا دے حکوال مبارک دی شان ختم نہیں ہو سکتی بلکہ سارا اے عقیدہ ایمان ہے کہ اگر اللہ پاک آپ اپنے حبیب دی آپ اپنے محبوب دی شان لکھواؤنا چاہوے بیان کرواؤنا چاہوے تے اگر اللہ تبارک و تعالی کائنات دے سمندر کائنات دے دریا کائنات دے ندی نالے کائنات دے کھو کائنات دیاں نہراں انہاں دیاں سیاہیاں بنا لے وے اور زمین و آسمان دے طبق انہاں دے کاغذ بنا لے وے اگر میرا اللہ جن انسان تے ملائکہ انہاں کو لکھن والا بنا دے وے تے آکھے لکھو آمنہ دے لال دیاں تعریفاں لکھو عبداللہ دے چدر دیاں تعریفاں لکھو حسنین دے نانا دا مقام لکھو صدیق و فاروق دے یار دا شان لکھو عثمان و علی دے غمخار دا مقام لکھو عائشہ و حفظہ دے سرتاج دا شان اللہ دی قسم سارا عقیدہ ہے کائنات دیا سیاہیاں ختم ہو ویسل لکھن والے تھک ویسل کلمہ گھس ویسل لیکن میرے آقا دی تعریف دا ایک پہلو بھی کلئی ختم نہ ہو سی نعرے تکبیر نعرے رسالت شان صحابہ اے سارا عقیدہ ہے یہ سارا کیا ہے بولو نا عقیدہ ہے کوئی آنکھیں ودا پیچھے یہ نہیں منے دے ان دی مثال میں ایویں دے ماں ایک بندہ ہا بہر شدہ ملازمت کرے دائی ان دے گھروں خط آیا میاں تیری بیوی جڑی ہے نا وہ بیوہ تھی گئی ہے گھر والے تیری کیا تھی گئی ہے بیوہ تھی گئی ہے وہ شدہ ان خط چاہ کے پڑھی پیا تے رووی بیٹھا سارے سنگتی ساتھی کٹھے تھی گئے پر کیوں رونی وہ سیاں گھروں خط آئے میری بیوی شدی بیوہ تھی گئی ہے رنڈڑ تھی گئی ہے انہاں کے کملہ تھی گئے تو جیندہ بیٹھے بیوہ تھی گئی ہے اللہ نہ کرے جلے تیرے تے موت آسی وہ تو بیوہ تھی سی وہ کہ سوچیں دا مائیں ایشو بیٹھا ہم لیکن آخر وہ جو آدھے پائیں آخر وہ جو آدھے پائیں تو سہیں سوچیں دے ہیوے بھئی یار قرآن تا اے بیان کر سکتے ہیں حدیث اے علماء بیان کر سکتے ہیں لیکن وہ ایمیں نا میرے دوستہ میرے بزرگوں یہ تمہاری خشکی کو دیکھ کے آتے ہیں ٹھیک ہے نا میری گال نہیں سمجھے این خشکی کو دیکھ کے آتے ہیں توالے سے پی کرو سن بوتھے مسیحہ ہو سن تو وہ جناب والا پلستر کوئی نہ ہو سن ٹھیک ہے نا مولوی شودے توالے کھتڑو متڑو تے او جرلے جبے چوغے تے او جناب ہاراں دنال لڈے پھندے دے نہیں بنا دے پیچھے کوئی نا اگو پیچھو ہٹ بچ دیاں آوازاں پیچھو آدھن دیکھو مانے دیتا اے پہننا وہ تا
جی بھائی چلو شوشا والی گال نہیں تاری زبان تا حل ہے سبحان اللہ، وہ زبان ہی تاری نہیں حل دی یہ سکیاں لکڑی ہوئے نا انہاں کو بھا لاؤ جڑک پہنچن تے وہ سنیاں لکڑی جڑے ہیں نا بھا لاؤ نہ بجھ دین تے نہ بل دین دکھ دین ایمیں نا تسا وہ سنیاں لکڑی ہوئے تے دکھ کھانا ناراض نہ تھے میری گالی دے ہوتے میرے دوستوں میرے بزرگوں میں گزارش کر رہے ہیں کہ سورت دے اندر میرے آقا دے میلاد جسمانی یعنی سورت دے اندر آپ صلی اللہ علیہ وسلم دے وجود مسعود دا بیان ہے میں عرض کر رہا سارا عقیدہ ہے کہ اگر ایک وال مبارک دی شان بیان کرنا چاہو تے نہیں ہو سکتی میں پڑھے حدیث پاک دے اندر میرے آقا امام الانبیاء فخر کائنات تاجدار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام بیدام سیف اللہ حضرت خالد بن ولید ایسے سپہ سالارن جائے مقام دے ہوتے بھی ونجنا جہاد کرن واسطے آپ کو فتح کامیابی کامرانی حاصل ہوں دی آئی ایک نمار گئن یہودیت مقابلے دے اندر تے انہاں دے نرغے دے اندر پھس گئن جناب فاروق اعظم دا زمان آئے اطلاع پہنچیے مدینہ منورہ دے اندر صحابہ مسجد بیٹھل سوچو بچار ہو رہی ہے کہ کیوں او جری سپہ سالار دشمنان نرغے دے اندر کمک بھیجوں فوج بھیجوں اے صحابہ بیر سوچ رہی تے آپ دی گھر والی اندر گھر دے اندر پہ سچیں دیئے رات بیتی پہیے گزرتی پہیے سوچاں دے اندر مبتلا ہے کہ میرا خامد ایسا بہادر ایسا شجاع ایسا جری جے کو حضور نے اللہ دی تلوار رکھے اج کی میں دشمنہ دے نرغے دے اندر آگئن سچیں دیا اچانک نگاہ پوں دیئے چھت دے ہوتے کیا دے دیا کہ حضرت خالد بن ولید جڑی ٹوپی میدان جہاد دے اندر پاکے وینے آج وہ ٹوپی گھر دے اندر رہ گئی ہے وہ ٹوپی پاکے نہیں گئے اس ٹوپی دی خصوصیت ہے کہ دے اندر حضور پر نور صلی اللہ علیہ وسلم دا ایک وال مبارک جڑیا ہویا آپ فوراً ٹوپی لہیں دیاں سیدے وال مبارک دی زیارت کریں دیاں چم دیاں ذہن تگل بے گئیے کہ حضرت خالد دی فتح دی علامت فتح دی نشانی یو حضور پر نور صلی اللہ علیہ وسلم دا وال مبارک آئی اج ٹوپی گھر دے اندر رہ گئیے تے خالد دشمنہ دے نرخے دے اندر رات بھر سچے نیا وڈے ویلے تہجد دی نماز پڑھی نے صبح دی نماز پڑھ کے انہوں مجاہدین دا لشکر بھی چلے انہوں حضرت خالد دی گھر والی بھی برقع پا کے گھوڑے تے سوار ہو کے اے بھی چلیاں مسلمانہ دے لشکر کو تیزی نال کراس کرے دین امیر لشکر آتے دیکھو شاید کوئی جاسوس ہے برقع پاتا ہوئے اگر سادہ ہوئے آؤ تے سادے نال چلے آؤ اے تے سکو کراس کر کے وینا پائے تیز راؤ گھوڑا دوڑاؤ ای گورو کو ایک مجاہد گھامت دے گھوڑے کو ایڑ لئیے اگا بن کے واللہ مار کے انہاں کو روک کے پوچھ دے کون ہے تو جواب نہیں ملدا وہ آدھے جلدی نسا ورنہ تیرانال وجود چھلنی کرنے سا جب اے گل لئیے اے روک کے عرض کرے دل میں نمانیاں تے خالد دی گھر والیا تو سو کی تھاوے دیا پہیاں وے فرمایا جی میں
تسا سنے میرا خالد دشمنہ دے نرغے دے اندر میں بھی سنے بھی کہ میرا سرتاج دشمنہ دے نرغے دے اندر تسا اپنی سوچ سوچیے میں اپنی سوچ سوچیے رات سوچیں دیا تے میری اس ٹوپی تے نگاہ گئیے ٹوپی کٹ کے دکھائیے نیندے وال حضور پر نور صلی اللہ علیہ وسلم دا جو فتح تے کامیابی تے کامرادی دا جھنڈا ہے میں یہ ٹوپی حضرت خالد دی خدمت پہنچا منوے دی پہنیا سبحان اللہ بہت علاقے والے دوستوں علماء نے لکھے اس میدان کارزار دے اندر صحابہ بھی پہنچن حضرت خالد دی گھر والی پہنچیے جمع غفیر گزرے نہیں ہوئی حضرت خالد کو بن کے یہ ٹوپی دیتی ہیں جو ہی حضرت خالد نے یہ ٹوپی زیب سر فرمائیے سر تے پاتی ہے جنگ دا پانسا ہی پلٹ گئے او جناب والا جنگ دی صورت ہی تبدیل ہو گئی ہے وطو حضرت خالد دی تلوار یلغار نال چلیے اللہ نے حضور دے وال مبارک دے نال خدا دی قسم یہ شکست کو فتح دے اندر تبدیل کر چھوڑے میلاد مناؤ کیویں مناؤ میرے دوستو میرے بزرگو صبح اٹھو فجر دی نماز ادا کرو نماز پڑھن تو بعد آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم دی ذات با برکات تحفہ درود شریف بھیجو سبحان اللہ کیا بھیجو تحفہ درود شریف دا جڑا توری میری زبانی چونائی نکلدا میرے دوستو میرے بزرگو اج میں علماء دے جمع غفیر دے اندر بیٹھا معجم طبرانی ساری ایک بڑی کتاب ہے علامہ طبرانی نے ایک واقعہ لکھے کہ حضور پر نور صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر چند لوگ آئے ایک اٹھ گدی ودن آکے سائیں کو عرض کریں دن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے سارا اٹھ چوری ہو گیا ہے اور تو نے اے فلاں صحابی نے کو چوری کی تھی توجہ ہے تھکتے نہیں گئے جی بھائی نہیں آکے آدل اٹھ سارا چوری تھائے تے کہیں چوری کی تے بولو تے صحیح فلاں صحابی نے فلاں صحابی نے صحیح نے جب سنے میرے آقا فرمائے یارو میرا صحابی ہوئے تے چوری کرے دل تے نہیں منے دا دل نہیں منے دا کیوں اے صحابہ ہوئے کہ قرآن آدھے وَأَلْزَمَهُمْ كلمة التقوى وكانوا أحق بها وأهلها وكان الله بكل شيء عليما اللہ عنایتے تقوی لازم کر دیتے میرے دوستوں میرے بزرگوں جڑا متقی ہو دے وہ اللہ دے کول ڈر دے اللہ دا خوف مجھے دل دے اندر ہو دے تے صحابہ کولو زیادہ اللہ دا خوف رکھن والا کوئی نہیں ہے میرے آقا نے فرمایا او لوگو نبی اللہ دے گناہ کرے معصوم ہونن تے صحابی محفوظ ہونن صحیح نے فرمایا دل تے نہیں منے دا یا کہن لگے آقا سارے کول گواہ موجود ہیں مال مسروقہ موجود ہے چوری شدہ اٹھ کھایا کھڑے ایک گواہ ہے انہاں دیا گواہیاں گنو میرے آقا نے میرے محبوب نے انہاں کول گواہیاں کی دیا انہاں نے بھی جھوٹیاں گواہیاں دے چھوڑیاں کہ
آقا واقعی تو نہیں اس صحابی نے اٹھ چوری کی تے اٹھ بھی سامنے آیا کھڑے۔ میرے دوستوں میرے بزرگوں جب انہوں نے ایک گفتگو کی تھی تے سینے شہادت دا میزان پورا کر کے ہن صحابہ کو آکھے میاں ایویں کرو، گواہ موجود ہیں، مال مسروقہ موجود ہے، جلاد کو سڈو۔ اس صحابی دا ہاتھ کٹے، جلاد آ گئے، انہیں اپنا برچھا چاہتے، توجہ کرے انہیں برچھا چاہتے، انہوں حضور دے بیٹھے جائے صحابی دے خلاف فیصلہ دیتے نے، اندے ہونٹ ہل دے پائن، لب چل دے پائن، زبان ہل دی پائیں، اے جلاد اگاں آئے، جو ہی جلاد اگاں آئے قریبا کہ صحابی دے ہاتھ کٹے آ، لوگ حیران تھے کہ او اٹھ جڑا کنارے تے کھڑا ہے دھاڑتا ہویا آئے رڑتا ہویا آئے تے میرے آقا دے قدمہ تے آ کے سر رکھ چھوڑے تے زبان حال لالا دے آقا اے لوگ کوڑ برے دل پر صحابی میں کوئی چوری نہیں کیتا۔ سبحان اللہ۔ آکسو اٹھ کی میں بولے دن اٹھ مول صاحب کی میں بولے دن وہ لوگوں اٹھ نہیں بولے دے، لیکن جب او بلواوے تا خاموش بھی ہیں نہیں رہا دے، جیوے چھوٹا بچہ نہیں بولے دا۔ حضرت یوسف تے الزام لگے، اللہ بچے کو بلوائے کہ نہیں بلوایا، سیدہ مریم تے الزام لگے، اللہ بچے کو بلوائے کہ نہیں بلوایا۔ ہیں جی میرے دوستوں میرے بزرگوں میرے محبوب تے میرے محبوب دے صحابہ جو میرے آقا دے ایمان دے بارے دے اندر بدوی موئی ہوئی گوہ دے بارے آدھے جے اے بولے تے میں کلمہ پڑھ سا، میرے آقا اشارہ کیتے گوہ بولی کہ نہیں بولی بولیے میرے دوستو تے اج صحابی تے الزام لگے، صحیح اشارہ صحیح بیٹھن اٹھ قدمہ دی اندر آئے رو کیا عرض کریں دے آقا اے الزام لدن تو علیہ صحابی میں کوئی چوری نہیں کیتا۔ آقا نے فرمایا ولی چوری نہیں کیتا تے کہیں چوری کیتے، وہ انہیں نسے اٹھنے فلاں بندے انہاں میں کوئی چوری کیتے، صحیح انہاں کو بلوائے، وہ آ گئے اٹھ دی شہادت ہوئی ہے، وہ تسلیم کر گئے۔ آقا ہی اٹھ کو تو علیہ صحابی نہیں بلکہ اساں چوری کیتے۔ اللہ اکبر۔ ہونی جڑی گل میں دسنا چاہتا ہوں، ایک دن سو گال ادھوری سن کے تے پاسے تے تھی ویندے وے، اٹھ دی گواہی ہو گئی ہے، وہ صفائی دے دیتی ہے، چور بھی سامنے آ گئے۔ ہن میرے آقا نے رخ انور فرمائے اس صحابی دو کہ جدے متعلق جدے خلاف صحیح نے فیصلہ دیتا ہی کہ جناب بھی دے ہاتھ کٹے ونجل، صحیح نے فرمایا او میرا پیارا صحابیہ میں محمد نے جب تیرے خلاف فیصلہ دے دیتا ہی میں دیتا پیا ہوں، تیرے ہونٹ ٹل دے پائے ہن، تیرے لب چل دے پائے ہن، تو اوہلے کیا کھڑا پڑتا ہمیں، کیا کھڑا آتا ہمیں۔ وہ صحابی عرض کریں دے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جلے تو سب میرے خلاف فیصلہ دیتے میں اوہلے تو ہری ذات با برکات تے درود شریف کھڑا پڑتا ہوں۔ آقا نے فرمایا میاں میں تیرے خلاف فیصلہ دیتا ہوں، تیرے ہاتھ کٹن دا حکم دیتا ہوں، سیاں تو رؤوف الرحیم تو کریم جو تو فیصلہ فرمائے گواہ دی گواہی دے ہوتے، لیکن میرا دل تے صاف ہے میں تو ذات تے درود کھڑا پڑتا ہوں۔ لوگوں حضور پر نور صلی اللہ علیہ وسلم نے صحابہ کو مخاطب کر کے فرمایا او لوگوں گل سنو، اے صحابی
میرے تے جب درود پڑھ رہا ای درود پڑھن دی برکت دے نال اللہ نے ای اٹھ کولو ای دیاں صفائیاں دیوا چھوڑیاں سبحان اللہ سمجھ آندی پئی ہے جی جی تو درود شریف دے برکات ہیں بے شک درود شریف دے کیا ہیں برکات ہے مصیبتاں کو دور کریں دے سبحان اللہ مصیبتاں کو ٹلیں دے تو میلاد مناون دا طریقہ صبح اٹھو تھوڑی زبان تے کیا ورد ہوئے زور نال بولو کیڑی شہدہ اللہم اللہم صلی علی اللہم صلی علی اللہ اللہ میں اپنا درود تیرے حوالے کرنا سبحان اللہ میں اپنا درود میرے حوالے کر دیں اللہ اساں تاں تیرے محبوب دی شان کما حق ہو نہیں جان دے کما حق ہو نہیں پہچان دے اوندا حق کتنا ہے سائیں دی عظمت کتنی ہے شان تے مقام کتنا ہے سارا دماغ چھوٹا ذہن چھوٹا عقل چھوٹا سوچ چھوٹی اس دے اندر او شان سما نہیں سکتی بے شک سما سکتی نہیں شان دیون والا جانے تے شان گھنن والا جانے اس واسطے اسا اپنا درود کہندے حوالے کریں دے اللہ کہندے اللہ اللہ دے حوالے کریں دے ہیں تے کئی لوگ وہ اکثر اے صبا مدینے جانا میرا ماجرا سنانا بے ہوا تو ونی ہے ہوا یہ سن دے نہیں میرا دے دوسرا ویدی تو پئیے بھادے سوا مدینے ہوا او بھائی ہوا نے کیا کرنے اللہ اسارا درود کہندے حوالے اللہ زورل بولو اللہ کیونکہ اللہ عطا ہی عطا ہے بے شک اللہ کیا ہے عطا ہی عطا ہے تے محمد دعا ہی دعا ہے اللہ عطا ہی عطا ہے میرے آقا وفا ہی وفا ہے بے شک نہیں اللہ دیون والا ہے میرے محبوب گھنن والے ہیں سبحان اللہ میرے آقا امام الانبیاء فخر کائنات تاجدار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ تے حضور عرض کرنے اللہ اللہ میرا اگر جتی دا تسمہ بھی ترٹے تو وہ بھی میں تیری ذات کو لو منگن والا بنا میرے دوستوں میرے بزرگوں پوری زندگی میرے آقا نے اللہ دے کول منگے میں عرض کر رہا ہم حضور جمن حضور پیدا ہوئے کتھاں سیدہ آمنہ دے بطانی چوں آپ دی جھولی دے اندر آئین سیدہ آمنہ فرمے دیل جب میری جھولی دے اندر آئین تھوڑی دیر گزریے میں ڈٹھیں میرا بچہ میری جھولی تو زمین تے آ گئے اور سر سجدے دے اندر سجدے دی کیفیت میں حیران تھیا اللہ میرے بچے کو کیا ہو گئے اتے سر عجیب عالم دے اندر سجدے دی کیفیت سیدہ فرمینیل میں نزدیک گوئیاں قریب تھیا کیا دیکھا کہ لب ہل دے پین ہونٹ چل دے پین میں کن قریب کیتے می کن نزدیک کیتے می تمہیں کو آواز آئیے میرے محبوب میرا لال میرا سہنا زبان حال لال آدھا پہ کہ لا الہ الا اللہ قدوسا قدوسا
سائیں جمل سر سجدے دے اندارے سائیں پیدا ہوئے سر سجدے دے اندارے دعا پہ کرے دن اللہم اغفر لی امتی اغفر لی امتی اغفر لی امتی اللہ میری امت دی بخشش فرما اللہ میری امت دی مغفرت فرما میری امت دی بخشش فرما میرے دوستوں میرے بزرگوں ساری زندگی امت واسطے منگے یہ دنیا تو رخصت ہومن تو پہلے میرے آقا حجت الوداع دے اتے آئین مینا تو چلن روندے ہوئے عرفات دے اندر آئین سارا دن اٹھنی دے پلان تے بے کے اللہ دے حضور دعا کرے دے رائن روندے رائن وط عرفات دے میدان تو مزدلفہ دے اندر آئین وط بھی رات روندیاں گزاریے جبریل امین اللہ فرمائن میرے حبیب کیوں اتنا رو رہے ہو حضور نے فرمایا جبریل میں اللہ دے حضور عرض کریں گا کہ دن قیامت دے میری امت دے گناہ دو نہ دیکھی بلکہ میں محمد دیاں رو دیاں ہویاں دعاواں دو چا دیکھی سبحان اللہ حضور کہندے کول منگ دینے اللہ امتی کہندے کول منگے اللہ ہیں ڈھیلی اللہ دے اللہ کیونکہ سارے سے منگل جیسے میاں ڈھیر ہیں نا تو میرے دوستوں میرے بزرگوں میرے آقا جمن پیدا ہوئے آپ دا خاندانے آپ دی اولاد آپ دی والدہ ماجدہ آپ دے والد ماجد آپ دے دادا جان آپ دے چچا جان ہن کے نہیں ہیں بولو نا ہن جو جمے ان کو ولادت آدھن ان ولادت کو میلاد آدھن تے جو نہ جمے ان کو قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد آدھن کہ نہ او کہیں کنے جمے تے نہ ان دے کولو کوئی جمے اسا جمنا منے دے آئے جمنا بولو نا منے دے آئے میلاد منے دے آئے لیکن کیویں جھنڈیاں نہیں دکان تے سجی کھڑی ہیں جھنڈیاں لگیاں کھڑی ہیں کمکمے بلدے پہ اندرو ٹی وی بند نہیں ہویا حضور کوئی نہ کوئی فائدہ ہے چپ تھی گئے جھنڈیاں لگیاں کھڑیاں گھر سجا کھڑے ظہر دی اذان آئیے عصر آئیے نماز کوئی فائدہ ہے نقصان ہے اے ایمیں لو کیلو دا سر ہلیں دے وے ادھے تولے دی زبان نہیں وے ہلیں دے اللہ یا ناراض سے بیٹھے ہوئے میری گال تو نہیں میں تو کو دسے نہ بیٹھا میلاد منے نے ہیں منامنا کیویں ہے بولو نا بھائی جی جی میں مولانا لسے نے پایا کہ میاں حق ادا کرو سائیں دی سنت کو زندہ کرو یہ سائیں دے حقوق ہیں سائیں دے کیا ہیں امت دے ہوتے کیا ہیں زورن بولو حقوق ہیں سائیں دا حق ہے سائیں امت واسطے دعا کیتی ہے امت کو چاہیے ہے کہ جتنا درود شریف پڑھسی حضور صلی اللہ علیہ وسلم تے حضور خوش تھی سن میرے آقا نے حقوق نسل اماں دا حق نسے بہن دا حق نسے بیٹی دا حق نسے بھائی دا حق نسے ہمسائے دا حق نسے رشتہ دار دا حق نسے نسے کہ نہیں نسے ایک فرمائش ہے میں گزارش کی تھی وجہ میرے دوستوں میرے بزرگوں بہنوں دا حق
میرے آقا نے دسے بیٹیاں دا حق میرے آقا نے دسے میرے آقا دیاں سیرت دیاں کتاباں پڑھو تے پتہ چل دے جب سید مکہ فتح فرمائے فتح مکہ دے بعد میرے آقا صحابہ کو بھیجے حنین دے علاقیاں دے اندر صحابہ کرام نے ایک علاقہ فتح کیتے اس دے وچوں 4000 تقریباً بندہ گرفتار کیتے مرد و زن گرفتار ہوئے مال غنیمت گھن کے آئے میرے آقا دی خدمت دے اندر رات دے ٹائم ہتھاں دے اندر رسیاں بدلیتیاں گئیں اور مال علیحدہ جمع کر لیتا گئے صبح ہوئے میرے آقا اٹھن بطور کمانڈر ان چیف بعد از نماز ایک ایک صف دے اندر میرے آقا گزر دے پہن ان قیدیاں کو لے دے پہن اچانک ایک صف دے وچوں میرے آقا گزرن تے کڑ وچوں آواز آئیے یا اخی المحمد یا اخی المحمد یا اخی المحمد میرے آقا پیچھا مڑ کے ڈٹھے کہ کون ہے میں کو بھائی سڈن والا کون ہے میں کو بھائی آکھن والا میرے آقا پیچھا بل کے ہیں کیا دے دل ایک عجوز آئے بڑھڑی ہے ضعیف آئے کمزور ہے سید رخ انور کو دیکھ کے آدھی ہے بھائی محمد میں کو سنانیا نہیں وے بھائی محمد میں کو پہچانیا نہیں وے میں کون میں توڑی وہ بھینا جیدہ نا شیمہ ہے حضرت حلیمہ دے کول تو سبھی ہوئے تے میں بھی ہم بھائیا اگر اس طرح یاد نہ آدھا پیاؤں میں تو یاد کرو جب میری اممہ حلیمہ بہر بین دی آئی میں ہتھاں تے تو گچے دی ہم اور چاہ کے زبان لا لوریاں بھی دیں دی ہم سبحان اللہ کیا دیں دی ہم زور نہ بولو لوریاں بھی دے دی ہم لوگو جی میں اللہ نے قرآن کی حفاظت فرمائی ہے جو اے عمدہ کلام ہے ہمیں اپنے حبیب دے فرمان دی بھی حفاظت فرمائی ہے آج بھی او لوری دے الفاظ جڑی سیدہ شیمہ بچپن دے اندر حضور کو دے دی ہے او الفاظ احادیث دے کتابیں موجود ہیں سبحان اللہ آکھنا سبحان اللہ سبحان اللہ گئے نبی دی سیرت اتنی محفوظ نہیں ہے خدا دی قسم او الفاظ لوری والے جے حاضر ہوتے میں تو کچھ سناواں چاہ جی بھائی سیدہ شیمہ جڑی لوری دے دی آقا کو او الفاظ کیان شیمہ دی کہ یا ربنا ابق لنا محمدا یا ربنا ابق لنا محمدا حتى أراه جافعا وأمرضا ثم أراه سيدا ومسعودا وأكببت أعاديه معا وحسدا اے میرا اللہ میرے بھائی محمد کو قائم و دائم فرماوی اللہ میرے بھائی محمد کو نیک بخت بناوی اللہ میرے بھائی محمد کو سرداریاں عطا فرماوی شیمہ رو کے عرض کریں دیئے بھئیا میں دعاواں کیتیاں اللہ تو کو سرداریاں دیتیاں تو سردار بن کے آئی ہو تے میں بھین تو علی قید دی اندر آئیاں بھئیا میرے ہاتھ بدلیتے نے حضور علیہ السلام کو بچپن یاد آئے میرے آقا دی آنکھاں وچوں ہجویں دی برسات صحیح صحابہ کو سرے دل یارو میری حوین نے بے کو بچپن یاد نہیں آئے جلدی کرو میرے ہاتھ کھولو سیدہ شیمہ کھن لگی بھیا میں کلی نہیں میرے نال میرے قبیلے دے سارے لوگ موجود ہیں انہاں دے بھی ہاتھ کھولو بھائیو میرے تے بھینا بھائیاں کو لو کڑھائی منگ دیا میرے آقا نے فرمایا او میرے پیارے صحابہ میری بہن نے زندگی دے اندر پہلی مرتبہ میرے کو منگے انہاں ساریاں دیاں اے رسیاں کھولو شیمہ دیئے بھیا سارا مال بھی گھر لائن ساری
ساڈیاں بکریاں بھی گھن رہن. سہی نے فرمایا شیما ہور کچھ؟ آقا وہ بکریاں بھی واپس کرو. صحابہ نے بکریاں بھی واپس کی تھیاں. جب مال واپس ہوئے شیما حضور دے قدمہ بہ کے کلمہ پڑھن لگی ہے. قبیلے والے آدم شیما تیرا بھائی تے بڑا کریم ہے، شیما تیرا بھائی تے بڑا رحیم ہے، شیما تیرا بھائی تے بڑا شفیق ہے. تو کلی نہیں، اساں 4000 بندے تیرے نال ہو کے تیرے بھائی دا کلمہ پڑھ کے محمد کریم دا تو کہ غلامی اپنے گل دے اندر پہنے ہیں. سبحان اللہ. تو میرے دوستو، میرے بزرگوں، یہ چند چیدہ چیدہ گالی ہن سائیں دی صورت و سیرت دے بارے دے اندر. میں تساں حضرات دی خدمت دے نال تھکے ہوئے گلے تے آواز نال گزارشات کیتن. دعا فرمے سو اللہ تہاڈا آمن تے میں عاجز دی حاضری اپنی درگاہ وچ قبول فرماوے. آمین. علماء دی آمد قبول فرماوے. اور جنہ دوستاں نے اس جلسے دا اہتمام انتظام کیتے، معاونین سب دے مال جان آبرو عزت برکت نصیب فرماوے. یہ حاضر بیٹھے ہو ایک حضور دی آمد دی مختصر جی نعت تو کہ میرا فقیر سنے دے چاہ دل کرے تو دی خدمت کر چھڑے ہوں دے بعد دعا کرے. درود پاک پڑھ کے محبت نال باواز بلند. مطلب دے گھر نبی دی تشریف آوری ہے. سبحان اللہ. مطلب دے گھر نبی دی تشریف آوری ہے. مطلب دے گھر نبی دی تشریف آوری ہے. ہونا جندے تو فیلوں، ہونا جندے تو فیلوں کل مجرمہ بری ہے. مطلب دے گھر نبی دی تشریف آوری ہے. محبوب مرسلہ مقصود دو جہاں دا، محبوب مرسلہ دا مقصود دو جہاں دا. شافی حشر دا ماوا مل جاہی بے کساں دا. شافی حشر دا ماوا مل جاہی بے کساں دا. سرور دے سر تے سجدہ، سوہنے دے سر تے سجدہ، کیا تاج سروری ہے. مطلب دے گھر نبی دی تشریف آوری ہے. عرضی تے آسمانی جا جا کرن غلامی، مخدوم دوسرا دے دربان دسن تمامی. رحمت دا سر تے سہرا، رحمت دا سر تے سہرا، نازاں پیمبری ہے. مطلب دے گھر نبی دی تشریف آوری ہے. ذرا زور نہ لگ سبحان اللہ. نور نبی نے کیتا ہر گھر دے وچ اجالا، انسانیت نو آخر انسان ملا نرالا. جس دی نظر کرم تو، جس دی نظر کرم تو، کھوٹی تھئی کھری ہے. مطلب دے گھر نبی دی تشریف
تشریف آوری ہے کم تر تو منگ دعائیں اپنا بنا سائیں کم تر تو منگ دعائیں اپنا بنا سائیں اس دی نظر دا صدقہ ٹل سن سبھی بلائیں اس دی نظر دا صدقہ ٹل سن سبھی بلائیں منظور ہو حشر وچ منظور ہو حشر وچ کم تر دی کم تری ہے مطلب دے گھر نبی دی تشریف آوری ہے ہونا جندے تو فیلوں کل مجرمہ بری ہے الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه الطيبين الطاهرين اللهم أنت السلام ومنك السلام تباركت يا ذا الجلال والإكرام اللهم إنا نسألك العفو والعافية والمعافاة الدائمة في الدين والدنيا والآخرة إنك على كل شيء قدير اللهم يسر لنا أمورنا اللهم يسر لنا أمورنا مع الراحة لقلوبنا وأبداننا والسلامة والعافية في ديننا ودنيانا اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى اللهم أعنا على ذكرك وشكرك وحسن عبادتك وحب من يحبك وحب من عمل يقربنا إليك اللهم اهدنا فيمن هديت وعافنا فيمن عافيت وتولنا فيمن توليت وبارك لنا فيما أعطيت فقنا برحمتك واصرف عنا شر ما قضيت فإنك تقضي ولا يقضى عليك فإنه لا يذل من واليت ولا يعز من عاديت یا اللہ جو مسلمان بیمار شفاء کامل عاجلہ نصیب فرما یا اللہ جو گھروں دے اندر مائیاں بچیاں بیمار شفاء کامل عاجلہ نصیب فرما یا اللہ جو بے اولاد اولاد صالح نصیب فرما یا اللہ حاضرین مجلس تمام کو رزق حلال طیب نصیب فرما رزق حلال دے اندر وسعت و برکت فرما یا اللہ حاضرین مجلس دیا تمام جائز دعاواں قبول اور منظور فرما اس مسجد کو مدرسے کو آباد و شاد فرما سونا رب اہل علاقہ اپنی رحمت کاملہ نازل فرما یا اللہ میں عاجز ناکارہ نے جو بیان کی تے اپنی درگاہ قبول فرما یا اللہ جڑے دوست اتنی دیر گئے تیرا قرآن تیرے محبوب دا فرمان سنن واسطے بیٹھے رہن انہاں دے بہن کو ذریعہ نجات بنا یا اللہ مولانا مغیرہ صاحب نے جو بیان کی تھی اپنی درگاہ قبول فرما میں عاجز دے بیان کو قبول فرما سونا ربا سر گناہ معاف فرما خطاواں عصیان و نسیان معاف فرما بھلا جرم و قصور معاف فرما پیارا ربا سر خاتمہ ایمان تے فرما مرد بالکلمہ طیبہ نصیب فرما سر آخری الفاظ من لا الہ الا اللہ محمد رسول اللہ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلى آلہ وصحبہ اجمعین برحمتہ